یہ ظالم ظلم ہی کرے جاندے، چند گنتی دے بندے۔ رب نے دو سامان کر دیتے مدینے جڑے اللہ دا اپنا کام ہے، ورنہ یہ نہ ہوندا تو مدینہ شریف اسلام والا ہوں۔ ایک پاسے جڑے یہود سی، حضرت موسیٰ دی امت دے لوگ مارے کٹے، اتھے رومیاں ظلم کیتے، مسجد اقصیٰ ویران کیتی، شہر یروشلم تباہ کیتا۔ یہ پھر دھکے کھاندے، کوئی کسے علاقے نوں چلے گئے، کوئی کسے علاقے چلے گئے۔ تین قبیلے آ کے مدینے شریف بہ گئے، اللہ لے آیا انہوں کہ مدینے والے جڑے اس طرح اسلام لے آؤ گے۔ حضور تو پہلا ہی سٹیج تیار ہو رہا، آ کے بہ گئے۔ اتھے بنو نذیر بہ گئے، بنو قینقاع بہ گئے، بنو جڑے سی قریظہ بہ گئے۔ بڑے قلعے بنا رہے، بڑا کاروبار، کوئی ہتھیار بناؤندا سی، کوئی سونا ویچدا سی، بہت ساہوکار تے پڑھے لکھے لوگ بیت المدراس بن گئے، لوگوں کو درس دیندے سی، تورات دا دین سکھاؤندے سی۔ یہ عرب دے لوگ جڑے سی بھاویں مکے اور مدینے تو امیین سنی سنائی گلاں ابراہیم علیہ السلام دیاں کوئی یاد سی، باقی پلا بیٹھے سی۔ یہ عالم لوگ سی، حضرت موسیٰ علیہ السلام دی امت سی، تازہ دین سی، انہاں کو بڑی معلومات سی۔ انہاں دے لوگ درساں جاندے، انہاں دی گلاں سنتے۔ ایک تے یہودیاں دا مدینے دے ارد گرد آ کے آباد ہو جانا، اسلام واسطے رستہ کھلا۔ یہ پھیلاؤندے رہے گل حضور پاک تو پہلا ہی قرآن پاک دی آیت دسی ہے کہ اللہ پاک فرماؤندا ویکھو انہاں دا حال بدقسمتاں دا کہ اڈیک دے رہے اللہ دے رسول علیہ السلام اور جڑے مدینے دے لوگ سی انہاں نال لڑائی ہو جانی تے انہاں نے کہنا بے جو مرضی ہن تسی ساڈے نال کر لو، کتاباں دس دیاں تے ساڈے پیغمبر دس دیا کہ ایک نبی دا زمانہ نیڑے آ گیا، جدوں آیا نا تو اسی اتنے ایمان لے آنا تو دے نال ہو کے پھر تواڈے مشرکاں نال نبڑا۔ یہ دھمکیاں دیندے حضرت روس مدینے دے رہن والوں نوں کہ نبی آن والا ساتھ اسی دینا، ساریاں نے ساریاں اللہ دے پیغمبر دیاں دسیاں۔ اللہ قرآن چاہتا ولما جاءہم کتاب من عند اللہ مصدق لما، بدقسمتی ویکھو جڑے وقت آیا سارے تو بڑے دشمن یہی بنے، منن دی بجائے دشمن ہو گئے۔ جنہاں نوں ڈراؤندے سی انہاں نوں رب نے کلمہ نصیب کرتا۔ اج یہ ہوئی کہانی کہ کیویں اللہ دلاں دے دروازے کھول دیندا، جنہاں نوں ان پڑھ سمجھا جاندا سی، جنہاں نوں آندے سی کہ نبی آਉਣਾ تو اسی اودے نال رل کے تہانوں مارنا، وہ اگے ہو گئے۔ کتنے آگے ہیں جو پیچھے ہو جائیں گے اور کتنے پیچھے ہیں جو آگے ہو جائیں گے۔ عیسیٰ علیہ السلام فرمایا ہدایت دا معاملہ ہی عجیب ہے، بھئی کئی اگے ہوندے ہیں بڑے بڑے پیشوا تے امام پیچھے رہ جائیں، کئی پیچھے ہوندے ہیں نچلے طبقیاں غریب مسکین اگے ہو جائیں۔ اے اللہ دے رسول نوں منن دی برکت ہے، بے خاک ہم دوش سریا میشوال، اور جڑے نرے مٹی سی نا کچھ بھی نہیں سی مدینے دے لوگ، امیین پڑھ آپ دے نال ملے تے انہاں دے نال زندہ ہو۔ بالکل کلے کلے دا سانوں پتہ بھئی کیڑا حضور نوں پہلا ملیا تے کیڑا بعد ملیا، کوئی شے گم نہیں۔ نبی علیہ السلام آپ تے زندہ ہی، آپ دی ہر گل ساڈے کو، مگر وہ بندے بھی زندہ ہو گئے جڑے رسول اللہ نوں ملے اور انہوں نے پہلا کلمہ پڑھا۔ اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے بارے اللہ فرماؤندا جدوں انہاں یہودیاں کولوں کتاب آ گئی قرآن پاک من عند اللہ دی طرفوں آئی، حضور نے کی بناؤنا 40 سال رہا، کدی آپ دی زبانوں دین دی کوئی گل سنی؟ تجارت کرتے ہی بکریاں چراؤندے، کدی کسی مسئلے تے ڈسکس نہیں کیتا، کوئی انہاں چیزاں نال دلچسپی نہیں سی۔ اچانک چشمہ پھٹا آپ دے اندروں، کھڑے ہو گئے اور پوری دنیا نوں دین دا فرمایا۔ جدوں اللہ دی طرفوں کتاب آئی مصدق لما معہ، اور ان میں آ کے اس کتاب نے وہ گلاں سچیاں کرتیاں جڑیاں خدا دے پیغمبر کر دی۔ اے سن لو علم دی گل بھی ہے کہ عام طور تے دا ترجمہ کر دیں لوگ، ہور جگہ بھی آؤں بھائی قرآن تصدیق کرتا، نبی تصدیق کرتا اس سے پہلی کتابوں۔ اتنے عیسائی یہودی آندے یہ مطلب ساڑیاں کتاباں اسے ٹھیک سی، جس طرح تسی مسلمانوں دے بدلیاں سی تے نبی وہ تصدیق کیوں کردا؟ پھر وہ آندا جھوٹیاں رد کردا۔ اے تصدیق آکھیا کہ پیغمبر انہاں چیزاں دی تصدیق کردا جڑیاں یہودیاں دے کول۔ تصدیق تو معنی کوئی نہیں کرنا، سچا کر دکھانے والا میں جو انہاں کتاباں لکھیا سی نا کہ نبی آنا، وہ گلاں سچ ہو گئیاں حضور دے ذریعے، اور وہ کتاب بھی سچ کر دکھانے والی مصداق کہ ان پیش گوئیوں کا مصداق سامنے آ گیا، جس نے اکھاں کھول گئیاں بھی ایہی سی جہاں خبراں دیندا سی رب۔ کتاباں ٹھیک سی، یہ غلط پیش گوئیاں تے یاد سی نا لوگوں نوں دس دی۔ فرمایا جدوں رسول آ گیا اور جہدے انہاں اکھاں دے انہیاں نوں دس پیا بھی وہ پیغمبر ہے جہاں خبراں دتیاں، انہیں سچیاں کرتیاں حضرت موسیٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام دیاں گلاں۔ وہ دن آیا کہ پورے ہو گئے تورات کے وعدے، خدا نے آج ایفا کر دی اس رات کے بعد۔ اللہ نے وہ پیغمبر بھیجتا، فرمایا ہے گل دس گیا سی نا موسیٰ علیہ السلام، آ گیا دن نشان